نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے نصیباں والیاں نوں یار دے دیدار ہوندے نے تڑپدے نے جڑے یاراں او کل دربار ہوندے نے گناہگاراں غریباں لئی دن راتی دعا کرنی سبحان اللہ گناہگاراں غریباں لئی دن راتی دعا کرنی اینوں کہندے نے غمخاری تے جے غمخار ہوندے نے اینوں کہندے نے غمخاری تے جے غمخار ہوندے نے اور حسین ابن علی دسیا لٹا کے گھر دا گھر سارا حسین ابن علی دسیا لٹا کے گھر دا گھر سارا نوابی رضا جے یار دی ہووے کدوں انکار ہوندے نے اور آخری شعر اور میری اجازت سمجھ آ جائے تو ہاتھوں اٹھا کر سبحانہ کہیے گا کیا پیارا شعر ہے کہ سواری کرنے لئی جنوں ملن کر دے محمد دے سواری صلی اللہ بلند آواز سے صلی اللہ علیہ وآلہ وسلم سے سنیے گا سواری کرنے لئی جنوں ملن کر دے نبوت دے شاہی نوابی اس نو کہندے نے تیج سردار ہوندے نے نصیباں